مختصر وقت کے لیے حمد و نعت کے لیے میں دعوت دیتا ہوں حضرت مولانا محمد امیر حمزہ صاحب، وہ آئیں اور مخصوص انداز میں نعت مقبول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے آقا مدنی دا ہر یار بڑا سونا، میرے آقا مدنی دا ہر یار بڑا سونا، صدیق عمر عثمان کرار بڑا سونا، میرے آقا مدنی دا ہر یار بڑا سونا، ابو بکر عمر عثمان کرار بڑا سونا، جد رات ہجر دی آوے، جد رات ہجرت دی آوے، ایک یار نو یار جگاوے، نالے موڑیا اتے چاوے، وچ غار دے لے کے جاوے، او غار بڑی سونی، او یار بڑا سونا، او غار بڑی سونی، او پیار بڑا سونا، میرے آقا مدنی دا ہر یار بڑا سونا، ابو بکر عمر عثمان کرار بڑا سونا، بہت تنگ بلیس دے بالے، بہت تنگ بلیس دے بالے، اس والد گے نالے، پاکاں دے رتبے کمالے، پاکاں دے رتبے کمالے، جڑے ستے حضور دے نالے، او مزار بڑا سونا، او پیار بڑا سونا، او مزار بڑا سونا، او یار بڑا سونا، میرے آقا مدنی دا ہر یار بڑا سونا، ابو بکر عمر عثمان کرار بڑا سونا، بڑا ہی قابل قول جملہ، کیا شان اللہ اللہ دیتا آقا آپ مسلح، مرو ابا بکر فلیصلی بالناس، کیا شان اللہ اللہ دیتا آقا آپ مسلح، میں پیر علی وی واللہ، میرا پیر علی وی ملا، جن پھڑیا صدیق دا پلہ، میرا پیر علی وی واللہ، جن پھڑیا صدیق دا پلہ، حیدر دی اطاعت دا، حیدر دی اطاعت دا، گلہار بڑا سونا، حیدر دی اطاعت دا، گلہار بڑا سونا، میرے آقا مدنی دا ہر یار بڑا سونا، ابو بکر عمر عثمان کرار بڑا